مارچ کو عالمی برادری دے نال مل کے اسلاموفوبیا تو نمٹنا دا عالمی دن جڑا وہ منایا جلدا اور 3 سال قبل اقوام متحدہ دی جنرل اسمبلی سن اس دن کو منانے دا تاریخی فیصلہ منظور کیتا سا جڑا بڑھتے ہوئے تعصب نفرت امتیازی سلوک اور مسلم کمیونٹیز دے نال انہاں دی مقدس علامتوں اور عبادت گاہاں دے خلاف حملہ دے تناظر وچ دنیا بھر وچ مسلمان کو درپیش چیلنجز دی سنگینی دی ایک واضح یاد دہانی بھی ہے۔ یہ دن نہ صرف مؤثر اور متحرک اقدامات دی پکارا بلکہ عالمی برادری دی جانب تو ٹھوس قانون سازی اور پالیسی اقدامات کے ذریعے اسلامی فوبیا دا مقابلہ کرنے دی اجتماعی خواہش دی بھی عکاسی کردا۔ پاکستان کو اقوام متحدہ وچ اس اہم اقدامات دی قیادت کرنے تا فخر بھی ہے اور وہ ان رکنی ممالک تے اقدامات تا خیر مقدم بھی کردا جنہیں سن قرآن پاک دی بے حرمتی کو غیر قانونی قرار دینے اور مسلمانوں کے خلاف تعصب دے خاتمے واسطے عملی اقدامات کیتے۔